الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدني فهما أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے. درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء صدر العلا شمس الضحیٰ والی بطحا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ رحیم و کریم دا اے بہت ہی بڑا احسان ہے اور او دی رحمت ہے کہ جس مالک نے مینوں اور توانوں اپنے اس گھر دے اندر جمع ہو کے جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے. جس مقام ذیشانو میں اس وقت تلاوت کیتا ہے اللہ ذوالجلال والاکرام دا اے پاک کلام دا 18واں سپارہ اور سورت دا نام سورہ المؤمنون ہے. اس سورت دیاں میں پہلیاں 3 آیات تواڈے سامنے تلاوت کیتیاں نے. اللہ کولو دعا کرو کہ اللہ ان آیات دا مفہوم سمجھ کے اللہ سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے. اللہ ذوالجلال نے ان آیات کے اندر فرمایا کہ ایمان والے کامیاب ہو گئے نے. کون ایمان والے کیوں کامیاب ہوئے نے؟ فرمایا کہ وہ اپنی نمازاں دے اندر خشوع خضوع پیدا کردے نے. بڑی تسلی دے نال آ کے وضو کردے نے، بڑی تسلی نال آ کے نماز ادا کردے نے، اور دنیا دی لغو باتاں تو اعراض کر کے اپنی نمازاں نو کامیاب کرن واسطے اور قبول کرن واسطے اپنے رب دے سامنے خشوع خضوع نال کھڑے ہوندے نے. اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ بے شک نماز اے انسان نو برائی تو منع کر دیے، بریاں کماں تو روک دیے. جدو ایمان والا نماز پڑھ دے اور نماز دی طرف ہوتی توجہ ہو جاندی ہے، پھر دنیا تے جھوٹ بولنا چھڑ جاندہ ہے. دنیا دے اتے پھر ہر چیز دنیا دے لحاظ نال جو بھی بری ہے او دے تو کنارہ کر لیندا ہے، ہر گناہ والے کام تو بچدا ہے، اور پھر
یہ بھی ایمان والیاں دی صفت ہے کہ اپنیاں نمازاں پڑھ کے تے انہاں نوں ضائع نہیں کردے، کسے نہ تلخ کلامی کر کے، کسے دے نال اچھا بول کے، کسے دا حق مار کے، کسے نہ لڑائی جھگڑا کر کے، کسے دے نال فراڈ مار کے اپنیاں نمازاں ضائع نہیں کردے، بلکہ انہاں ساریاں چیزاں تو بچدے نے۔ ایک بندہ نا بس دے اندر نماز دی اہمیت بیان کر رہا سی، تے ایک بندہ اٹھیا بڑا جناب فخر انداز دے اندر کہندا ہے تو نماز لوکاں نوں کہنا نماز پڑھیا کرو، دس نماز دا لفظی معنی کی ہے، اصطلاحی معنی کی ہے؟ ہن ہر عام و خاص بندے تھوڑی ناف سرو پڑھی ہے یا انہیں سیگے یاد کیتے نے کہ لوگوں نے دسدا پھرے گا بھئی یار نماز دا سیگا اے دی اصطلاح ہے، اے ناف سرف دے تبانے دا معنی بندا ہے۔ اللہ اللہ طالب علم کھڑا ہویا، میں آکھیا دین والیاں نوں تنگ کرن واسطے بڑے بڑے پراپے گنڈے کیتے جاندے نے، سن نماز دی اہمیت کی ہے، نماز دا لفظی معنی کی ہے اور اصطلاحی معنی کی ہے۔ میں کیا صحیح بخاری تے مسلم دی اندر ہے، امام بخاری نے لفظی اور اصطلاحی معنی بیان کیتا ہے کہ نماز دا لفظی معنی اے وے بکھریاں ہوئیاں لکڑیاں نو ایک جگہ تے جمع کرنا۔ لوگ بکھرے نے اپنے اپنے کاروبار تے اندر، اپنی دکاناں تے مصروف نے، اپنے گھر چ مصروف نے، اپنے کماں چ مصروف نے، اذان دیتی جاندی ہے اس واسطے حی علی الصلاۃ، لوگو سارے جمع ہو کے کامیابی دی طرف آ جاؤ، حی علی الفلاح، لوگو اپنی کامیابی حاصل کر لو، حی علی الصلاۃ، آؤ لوگو نماز پڑھ لو۔ اے مطلب ہے لوگو نماز پڑھیا کرو، نماز پڑھیا کرو۔ تو میرے بھائیو نماز دی اہمیت نبی علیہ الصلوۃ والسلام نے بیان فرمائی۔ آپ فرماندے نے قیامت دا دن ہونا حقوق العباد دے وچوں سب تو پہلا جس چیز دا سوال ہونا ہے نا، اللہ نے پوچھنا ہے 10 جوانی کتھے گزار کے آیا۔ حقوق العباد چوں سب تو پہلے کیدا سوال ہونا ہے 10 کتھے جوانی گزار کے آیا۔ اور دوسرا سوال ایک کیتا جائے گا، اللہ اپنے حق وچوں پوچھے گا 10 دنیا تے نماز بھی پڑھی کہ نہیں پڑھی۔ سب تو پہلا سوال رب نے کرنا ہے۔ اس واسطے جے تے نمازاں پڑھیاں ہون گیاں، جوانی تیری عبادت دے اندر گزری ہوئے گی تے اللہ دے سامنے جواب آ جائے گا۔ جے اگر نماز نہ پڑھی ہوئی تے پہلے سوال دے اندر ہی انسان نے پھنس جانا ہے۔ پھر اگلیاں منزلہ اس تو بھی کٹھن اور مشکل جو اللہ نے بنا دیتیاں نے۔ دعا کرو اللہ میرے سمیت سبنا دے بچیاں نو، وڈیاں نو، عورتاں نو، اہل و عیال نو، خاندان دے خانداناں نو اللہ 5 وقت دا پکا اور سچا نمازی بنا دے۔ ویکھ لو حضرت ابراہیم خلیل الرحمان علیہ الصلوۃ والسلام جدو اپنی بیوی ہاجرہ اور اپنے بیٹے اسماعیل نو جدو انہوں نے بیت اللہ دے سرزمین دے اتے اتاریا نا تے واپس مڑے نا، جدو واپس مڑے اپنی سواری لے کے ٹرے تے پیچھا مڑ کے نہیں ویکھیا، پہاڑ دے اولے جا کے نا سائڈ دے ہو کے تے اپنے رب نے والے ہاتھ چوک لے دعا کر رہے نے۔ پتہ کڑی دعا کیتی سی حضرت ابراہیم علیہ السلام نے، وہ تیرے میرے واسطے بھی سبق ہے۔ ہاتھ چکی تے فوراً دعا کردے نے، آندے نے اللہ ربنا انی اسکنتو من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ ایک باری پھر کہہ دے ہو
اللہ ذل جلال دے نبی ابراہیم آندے نے اے عرشاں والے آ ربا میں اپنی بیوی تے اپنے بچے نو میں ایک ایسی سرزمین تے چھڑ کے چلیا اللہ جتھے انسان کوئی نہیں اللہ جتھے مارکیٹاں کوئی نہیں اللہ جتھے جند پرند کوئی نہیں اللہ بے آباد زمین ہے اللہ ایتھے پھل بھی کوئی نہیں اللہ ایتھے سرسبز و شدابی بھی انی کوئی نہیں مولا ہر پاسے درخت ہی درخت نظر آ رہے ہیں اللہ ایتھے پانی دا انتظام بھی کوئی نہیں اللہ ایتھے پکھیاں دا بھی انتظام کوئی نہیں اے عرشاں والے آ ربا میں اپنے بچے تے اپنی بیوی نو تیرے سپرد کر کے چلے آواں اللہ جتھے انہاں نے اپنی زندگی گزارنی ہے اللہ اس بے آباد زمین نو تو آباد کرنا ہے اللہ بے آباد زمین تے رونقاں تو لانیاں نے اللہ جڑے اتھوں دے رہن والے ہون گے انہاں واسطے پانی دا بھی انتظام تو کرنا ہے عرشاں والیا پھل بھی تو انہاں نو عطا کرنے نے عرشاں والیا روٹی دا انتظام بھی تو کرنا ہے عرشاں والیا میں تیرا خلیل تیرے کولو دعا کر رہا ہاں جتھے جتھے اپنی زندگی گزار دے نظر آندے ہون عرشاں والیا جتھے انہاں نو پھل تو دینا ہے جتھے روٹی دا انتظام تو کرنا ہے اللہ جتھے تو پانی دا انتظام کرنا ہے اے عرشاں والیا ربا میرے اہل و عیال نو اللہ میرے خاندان نو جڑی قیامت دے دن تک ایتھے دنیا آونی ہے اللہ انہاں سارے انو 5 وقت دا نمازی بنا دے ربنا لیقیم الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون اے عرشاں والے ربا انہاں دا دل بیت اللہ دے نال لگ جائے ویکھ لے اج کنے لوگ نے حج مہنگا ہو گیا ہے عمرہ مہنگا ہو گیا ہے اس دے باوجود بھی کئیاں دے دل تڑپ دے نظر آ رہے ہیں کدوں موقع مل جائے بیت اللہ دیاں زیارتاں کریے کدوں موقع ملے بیت اللہ دے اندر جائیے اللہ اللہ کڈا سونا رب دا کرے جناب ابراہیم دعا کر رہے ہیں اللہ دے سامنے گڑ گڑا کے دعاواں کر دے میں عرشاں والے میرے بچیاں نو 5 وقت دا نمازی بنا دے میں 5 وقت نماز تیرے سامنے پڑھن گے اللہ تیرے شکریہ ادا کرن گے اور بیت اللہ دے اندر ادو تے رونقاں کوئی نہیں سن لیکن ہن تے بیت اللہ اندر رونقاں ہی نظر آ رہی ہیں تے بابا جی شمشان آندے نے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ اے پڑھنے جہان نے نبیاں تو وکھری پایا اے شان سلطان نے اے کر کر پہنچیا ویکھو اج نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم فرماندے نے جے نہیں اعتبار چلو مکے شریف نی دعا کر اللہ بیت اللہ دیاں زیارتاں نصیب فرمائے بابا شمشان تڑپ اٹھیا فرماندے نے جے نہیں اعتبار چلو مکے شریف نی بیت اللہ اندر جس دا بانی حنیف نی بیت اللہ اندر جس دا بانی حنیف نی کر کر پہنچیا ویکھو اج نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم نبی ابراہیم دعا کر رہے ہیں عرشاں والیا میرے بچیاں نو میرے خاندان دے جتنے بھی لوگ ہون گے اللہ سارے انو ہی 5 وقت دا نمازی بنا دے ادھر میرے پیغمبر دا صحابی ہے حضرت عبداللہ بن عمر کہتے اور رضی اللہ تعالی
رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر دا فرمان سناندے نے اوصانی خلیلی اللہ تشرک باللہ شیئا، اللہ دے نبی فرماندے نے اے میرے صحابیو اللہ دے نال شرک نہ کرے آجے، اللہ تو علاوہ کسے دی پوجا نہ کرے آجے، اللہ تو علاوہ اپنے سے کسے ہور دے سامنے اپنے سر نو نہ جھکایا جے۔ فرمایا ولا تترک الصلاۃ متعمدا، تے کدی بھی فرضی نماز جان بوجھ کے نہ چھڑے آجے۔ تے میرے پیغمبر اسلام دے فرمایا جان بوجھ کے نماز چھڑن والا بندہ اللہ او دے چہرے تو نور ہی ختم کر دیندا ہے۔ اور میرے پیغمبر اسلام نے فرمایا جڑا بندہ 5 وقت نمازی ہے، 5 وقت دی نماز پڑھ دے، صحیح بخاری دے مسلم دی حدیث ہے، میرے آقا علیہ السلام فرماندے نے میرے صحابیو دسو تے صحیح اگر ایک بندے دے گھر دے لاگوں دی اے دے دروازے دے سامنے ہو نہر گزر دی ہووے، ایک بندہ 5 وقت اس نہر دے اندر نہاوے، دسو دے جسم تے میل روے گی کہ کوئی نہیں؟ تے نبی پاک دے صحابی آندے نے اللہ دے نبی جی او دے تے جسم تے میل دا نام و نشان مٹ جائے گا۔ تے میرے آقا فرماتے نے اسی ہی طرح جڑا بندہ نماز پڑھدا ہے، جڑا بندہ 5 ویلے اللہ دے گھر دے اندر آ کے سجدے کردا ہے، خضوع کردا ہے، جدوں وضو کردا ہے اے جناب سب تو پہلے ہاتھ دھوندا ہے، ہاتھ جدوں دھوندا ہے اے دے نواں دے وچوں صغیرہ گناہ چڑھ جاندے نے، پھر کرولی کردا ہے، کلی جدوں کردا ہے دے منہ چوں جڑیاں گلاں نکلیاں نے، جڑی جناب گلاں ایسیاں رب نو ناگوار نے، اے دے منہ دے وچوں گناہ والیاں گلاں نکلیاں نے، جدوں کلی کردا ہے تے اے بھی چڑھ جاندیاں نے، پھر نک چ پانی پاندا ہے، اے دے تو بھی جناب جڑی نے خوشبو حاصل کیتی ہے، جڑی اسلام دے اندر منع کوئی نہیں، ایسیاں خوشبوواں استعمال کردا ہے کہ جنہاں دے نال گناہ ہوندا ہے۔ اللہ اللہ جدوں نک دے نال نک دے پانی چڑھاندا ہے پھر باہر کڈدا ہے، ایتھوں بھی صغیرہ گناہ مٹ جاندے نے، پھر اکھاں جناب اپنا منہ دھوندا ہے تے منہ دے صغیرہ گناہ مک جاندے نے، اکھاں دے چھٹے ماردا ہے اپنی اکھاں نو بھی دھوندا ہے، اکھاں دیاں پلکاں جڑیاں نے ایتے اندر بھی جڑے صغیرہ گناہ نے او بھی چڑھ جاندے نے۔ اللہ اللہ اس تو بعد پھر بازو دھوندا ہے، پھر پیر دھوندا ہے، مسح کردا ہے، پورے جسم دے جتنے بھی اعضاء نے جدوں وضو کردا ہے دے سارے صغیرہ گناہ معاف ہو جاندے نے۔ انج جدوں وضو کر کے ہٹدا ہے تے آندا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ، کلمہ پڑھ دے تے میرے پیغمبر فرماندے نے جڑا ارادہ لے کے آیا نماز پڑھن دا جدوں وضو کر دے وضو کرن تو بعد دعا پڑھدا ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے عرشاں تے بیٹھ کے رب انہاں اس بندے تے راضی ہو جاندا ہے، انہاں کو راضی ہو جاندا ہے، اے اپنے رب دے سامنے دعاواں کردا ہے۔ اللہ فرماتے نے میرے بندے میری خاطر نماز پڑھنے واسطے آیا، میری خاطر دکاناں بند کیتیاں، میری خاطر تو کاروبار بند کیتے، میں تیرے واسطے جنت دے دروازے کھول دیتے میں، نماز وچ جو منگی جائے گا میں رب تیریاں قبول کردا جاواں گا۔ اللہ اللہ نماز دے اندر بیٹھ کے اور اذان تو بعد جڑا درمیان دے اندر وقت ہے جو بھی تو منگے گا نا میں تیریاں قبول کر کے تینوں میں زمین تے عطا کردہ جاواں گا۔ اتنا بڑا چرے نماز دی اہمیت۔ اللہ اللہ جدو مکے دے اندر نماز فرض ہوئی تے نبی علیہ السلام نے صحابہ کو مشورہ لیا، آپ فرماتے نے میرے صحابیو نماز واسطے لوگوں کو جمع کرنا ہے تے کی کریے؟ تے کوئی کہنے لگا اللہ دے نبی جی وہ پرانے وقت دے اندر نا لوگی بانسری بجاندے سن، بانسری کوئی ایسا موقع تہوار یا خوشی ہوندی سی نا جدو کٹھے ہونا ہوندا سی سارے نے، یا کوئی پچید لگ دی یا کوئی ڈیرے تے جمع ہونا ہوندا یا کوئی گلا بارو ہوندا لوگوں کو کٹھا کرنا ہوندا یا میلے لگ دے تے لوگی بانسریاں بجاندے سن۔ اللہ دے نبیو تسی بجاؤ لوگوں کو پتہ چل جائے گا کہ نماز واسطے آنا ہے۔ اللہ اللہ نبی پاک فرماتے نے نہیں، نماز اے اللہ دا ایک شاعر اللہ نے فرض کیتی ہے
تے رب تے بانسریاں نوں تے نہیں پسند کردا. کئی آکھیا ڈھول ٹماکے وجا دو. آپ نے فرمایا بھی اللہ ناگوار ہے. کئی آکھیا جی اگ بالو. فرمایا تے مجوسی کام کرتے ہیں, اسی مجوسیاں دے نال تھوڑا ہی ملنا ہے, اسی نماز پڑھنی ہے. آپ نے فرمایا نہیں اگ بھی نہیں بالنی. خیر گلاں باتاں ہوئیاں تے جدو اپنے گھراں دے اندر جاندے نے نبی پاک دے صحابی حضرت عمر بن خطاب کہتے ہو رضی اللہ تعالی عنہ, نبی پاک دے صحابی جدو رات ستے نے تے کنے 3-4 صحابی نے جنہاں نو خواب دے اندر اے نظر آیا. ادھروں میرے پیغمبر نو بھی خواب دے اندر اللہ نے دسیا 2 فرشتے نے تے انج جناب آئے نے نماز دا وقت قریب ہے. انہاں وچوں ایک وضو کردا ہے تے دوسرے نو کہندا ہے او چل ذرا کھڑا ہو کے آ جڑا نماز دی طرف لوکاں نو بلانا ہے اللہ دا حکم بلا کے لوکاں نو سنا دے. اللہ ذل جلال نے فرشتیاں دے ذریعے اے اذان فرض کی تھی اور جدے کلمات سے آپی خواب دے اندر ویکھ رہے میں تے میرے پیغمبر اسلام نو بھی نظر آیا. اس فرشتہ ایک جیڑا انج کھڑا ہو کے ایک سائڈ دے اچھی آواز نال اس طرح آوازاں دے رہے ہیں تے دوسرا وضو کر کے تیاری نماز دی پیا کردا ہے. او کلمات میرے پیغمبر فرماندے نے فرشتے کہہ رہے ہیں اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ. ایسے ساڑھے شاعر ترجمہ کر دے میں مولانا جناب اسماعیل گرجاکی رحمت اللہ علیہ اس اذان دا ترجمہ کر دے میں آندے نے لوگوں اللہ نے اذان فرض کی تھی لوگوں نو بلان واسطے کہ لوکی مسجد دے اندر جمع ہو جائے. اللہ ذل جلال نے کلمات انہاں فرشتیاں دے ذریعے سانو سکھلائے نے اور انہاں دا ترجمہ بابا جی نے ترجمانی پنجابی اندر کی تھی ہے. آندے نے اللہ اکبر اللہ اکبر اللہ دیاں وڈیائیاں اللہ اکبر اللہ اکبر تے جگ وچ تم پائیاں اشہد اللہ الہ دے مانے اور الہ نہیں کوئی اشہد ان محمد مانے برحق رسول خدائی حیال الصلاۃ دے مانے طرف نماز آیا حیال الفلاح دے مانے پڑھو خلاصی پاؤ الصلاۃ خیر من النوم دے مانے نماز ہے نیند تی چنگی او مسجد توحید گنج والے ہو تسی ستے رہو پھر قسمت تواڈی مندی. میرے پیغمبر فرماتے نے جیڑا بندہ اذان مؤذن جان دین والا بندہ اے نال نال اونجی جواب دیندا ہے اونجی جواب دیندا ہے اذان دے بعد پھر دعا بھی پڑھدا ہے. نبی پاک فرماندے نے مکی سرکار نے فرمایا تاجدار مدینہ نے فرمایا سرور دو عالم فرماندے نے کائنات دے لوگوں جڑا بندہ اذان دین بعد دعا بھی پڑھدا ہے پھر جواب بھی اونجی دیندا ہے اوویں اپنے رب نو پکاردا ہے. میرے آقا فرماندے نے ایسے بندے واسطے اللہ ذل جلال فرماندے نے غفر لہ ما تقدم من ذنبہ. فجر دی نماز دی نے جواب دیتے نے فجر دی اذان دے جواب دیتے نے دعا پڑھی ہے زور دے اذان تو پہلا پہلا جڑا درمیان دا وقت ہے اللہ اس بندے دے صغیرہ گناہ بھی معاف کر دیندے نے. تے اللہ فرماندے نے فرشتے ہو واجبت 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 لہ الجنہ اس بندے واسطے میں اپنے کو جنت الاٹ کر چھڑی ہے. اللہ اللہ جنت الاٹ ہو گئی ہے موت آ گئی ہے بندے نو بندہ ڈائریکٹ جنت دے اندر داخل ہو جائے گا. اللہ اللہ. اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا
کہ جیڑا بندہ نماز پڑھتا ہے نا نماز تے اے شہید تو پہلے جنت دے اندر داخل ہوئے گا، شہید تو بھی پہلے۔ اے دی دلیل کی ہے نبی پاک دا صحابی ہے حضرت ابو حنزلہ کہتے ہو رضی اللہ تعالی عنہ، کہنے لگے میں نہ بیٹھا ہوں تے نبی پاک دے کول نا اکو قبیلے دے دو بندے آئے، اکو ہی پنڈ دے سن تے دوویں یار بیلی سن ہو جوئی، آ کے نہ نبی پاک دے نہ کلمہ پڑھیا تے کٹھے ہی دوویں کلمہ پڑھن تو بعد میدان جنگ دے اندر چلے گئے، جہاد کفار نہ کرن واسطے ٹر گئے۔ نبی پاک دا صحابی آندا ہے 2 مہینے گزرے 3 مہینے گزرے تے 3-4 مہینیاں تو بعد نا ایک واپس آ گیا، ایک اوتھے میدان دے اندر ہی شہید ہو گیا۔ اللہ اللہ، نبی پاک نو آ کے ملیا، ایک غازی بن گیا ایک شہید ہو گیا تے نبی پاک نو آ کے دسے نبی پاک نے انہاں واسطے دعاواں کیتیاں تے اے نبی پاک دا صحابی آندا ہے میں خواب دیکھی میں اس طرح جنت دے دروازے دے قریب اے دوویں بندے جڑے جہاد تے گئے سن انہاں وچوں ایک بندہ 1 سال بعد شہید ہو گیا، فوت ہو گیا، جڑا غازی بن کے آیا سی وہ فوت ہو جاندہ ہے، ایک شہید ہو جاندہ ہے تے آندے نے جدو دوویں دنیا تو ٹر گئے میں خواب دے اندر ویکھی ہے میں جنت دے دروازے دے قریب کھلوتا ہوا، ہائے میرے پیغمبر دے صحابی انہاں نو خواب بھی آئے تے جنت دی خواب ہوندی ہے۔ اللہ اللہ، جنت دے نظارے ستے ہی کر دے میں کنیاں عظمتاں والے میرے پیغمبر دے صحابہ۔ حضرت ابو حنزلہ کہندے نے میں جنت دے دروازے دے قریب تے دوویں بندے کھلوتے نے میں بھی پیچھے کھلوتا ہاں تے جنت دا دروازہ اس طرح جنت دا دروازہ کھولدا ہے، جدو جنت دا دروازہ کھولدا ہے نا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی کہندا ہے تے جنت دا دربار اس بندے نو جنت دے اندر لے جاندا ہے جڑا غازی بن کے آیا سی تے جنت دے اندر پہلے داخل ہو جاندا ہے جڑا سال بعد فوت ہویا سی تے نبی پاک دا صحابی کہندا ہے پھر تھوڑی دیر تو بعد دروازہ بند ہو جاندا ہے پھر کھولیا جاندا ہے، آندا ہے او بندہ جڑا پہلے شہید ہویا سی مجاہد میدان دے اندر شہید ہون والا اے دا بازو پڑدا تے اینو وچ جنت دے اندر لے جاندا ہے۔ توحید گنج والے ہو حضرت ابو حنزلہ کہندے نے کہ میں بڑا ہی حیران ہویا یار گل کی ہے شہید دا تے مقام بڑا ہے لیکن او تے بعد دے اندر جنت اندر داخل ہویا ہے، غازی پہلے جنت دے اندر داخل ہو گیا ہے۔ صبح دی نماز ہوندی ہے تے نبی پاک دا صحابی کہندا ہے جدو میری واری آئی نا تے جنت دا دربار کہن لگا اوے تیرا جے ٹائم کوئی نہیں آیا تو واپس چلا جا، کیوں اے تے ستا سی فوت نہیں سی نہ ہویا۔ آندا صبح دی نماز تو بعد میں نبی پاک کول گیا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے شکایت کردا ہے سونیا محبوبہ میں راتی خواب دے اندر انج دا معاملہ ویکھے آئے مینوں سمجھ کوئی نہیں آئی تے میرے آقا فرماندے نے میرے صحابی پریشان ہون دی لوڑ کوئی نہیں، مینوں دس ہاں جیڑا بندہ غازی بن کے آیا ہے میدان دے اندر بھی لڑیا ہے تے واپس آ گیا ہے 1 سال تو بعد شہید ہویا ہے، 10 نے نمازاں پڑھیاں سن کہ نہیں پڑھیاں سن؟ جی حضور پڑھیاں سن۔ فرمایا وہ دی زندگی اندر رمضان دے روزے آئے کہ نہ آئے؟ آئے آئے۔ انہیں زکات ادا کیتی کہ کوئی نہ کیتی؟ فرمایا کیتی ہے۔ فرمایا اینا روزے زکات اور نماز پڑھن دی وجہ تو اللہ نے غازی نو شہید تو پہلے جنت دا داخلہ عطا کر چھڑیا ہے۔ اللہ اللہ، اتنی اہمیت نماز دی۔ نبی پاک دا ایک صحابی میدان جنگ دے اندر جنگ لڑ رہے ہیں، اس طرح نماز کا ٹائم ہویا تے نماز دے اندر ہی نا دوروں تیر لگیا لت دے اتے، اللہ اللہ، تے نماز دے اندر حرکت کوئی نہیں کیتی، آرام سکون دے نال نماز پڑھی تے بعد دے اندر نا دوسرا ساتھی آیا وہ اس طرح تیر کھچن لگا، آکھیا اس طرح مینوں درد زیادہ ہوئے گی میں نفل پڑھنا وا جدوں میں سجدے اندر جاواں نا تے پھر میرا تیر کھچی۔ تے نبی پاک دا صحابی کہندا ہے میں اپنی اکھاں نال ویکھیا خون بہ رہا ہے، پریشانی بڑی ہے، تکلیف تے بڑی ہے، لیکن جدو انہیں نماز پڑھی نماز پڑھدا ہے ہاتھ تاں کردا ہے تے انج نماز نہیں تلیندا ہے۔ انہاں دے بارے قرآن کہہ رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم
قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون. شروع تو جڑیاں میں ایتا خطبے اندر پڑھیاں نے انہاں دا ترجمہ یہی بند ہے تحقیق ایمان والے مومن کامیاب ہو گئے نماز اندر خشوع خضوع پیدا کر دینے. خشوع خضوع کیویں پیدا کر دینے؟ تیر کھچیا جا رہا ہے لیکن اپنی لت کوئی نہیں ہلاندے. تیر کھچیا جا رہا ہے اپنی تکلیف دی پرواہ کوئی نہیں کر دے. تیر کھچیا جا رہا ہے لیکن پھر بھی آرام سکون نال بیٹھے نے تے نماز پڑھی جا رہے ہیں سجدے کری جا رہے ہیں. نبی دا صحابی آندا سی تیر کھچیا تے بعد دے اندر نماز تو جدو بندہ فارغ ہویا اسی پوچھیا تانوں تکلیف ہوئی ہے کہ کوئی نہیں؟ کہن لگا مینوں اینی کو درد محسوس ہوئی ہے جی میں بندے نو کیڑی وڈ جاندی ہے نا تھوڑی جنی درد ہوندی. فرمایا جدو میں سجدے چ گیا اپنے رب نال ہم کلام سا مینوں دنیا دی پرواہ کوئی نہیں سی. تساں تیر کھچ دیتا اللہ نے نماز اندر ہی مینوں شفاواں عطا کر چھڑیاں نے. جے بندے دا پکا ایمان ہوئے پھر بندہ نماز پڑھے نا تے نماز دے اندر بڑا ہی سکون ملتا ہے اور اللہ وہ بیماریاں ٹال دیندا ہے. پھر سانو MBBS ڈاکٹر دے کول جان دی ضرورت نہیں. دسو نبی پاک دا صحابی جنوں جنگ دے اندر تیر لگیا کیڑا اتھے MBBS ڈاکٹر سی؟ کیڑا کوئی سیول ہسپتال میاں ہسپتال سی جتے فٹافٹ پھڑ کے لے گئے سن؟ کوئی ادو ہسپتال میڈیسن کوئی نہیں سن نہ کوئی حکیم سن ایڈے کوئی کہ جڑے آ کے فوراً دوائیاں دیں دے پٹیاں کر دے. اے پٹیاں انہوں نے دوائیاں اپنیاں اگر منیاں سن تے نمازاں نوں ہی انہاں بڑھایا سی. نمازاں پڑھ دے سن انہاں دے زخم صحیح ہو جاندے سن. نمازاں پڑھ دے سن اللہ شفاواں دے دیندا سی. نمازاں پڑھ دے سن اللہ گھر آباد کر دیندا سی. انہاں دا اتنا پکا ایمان سی تاں تے قرآن نے کیا میرے صحابیو قبلہ تبدیل ہو گیا. میرے پیغمبر علیہ السلام نبی پاک اللہ نے فرمایا سونیا تیرے صحابہ پریشان نے انہاں کو پریشان نہ ہویا جے قبلہ تبدیل ہو گیا لیکن پہلیاں نمازاں میں تہاڈیاں قبول کر لئیاں نے. نمازاں تہاڈیاں ضائع نہیں ہوئیاں. ہن پھر دوسرا تہاڈوں میں طریقہ دسن لگا جے. ہن ایک بندہ اذان مل رہی ہے آرام نال بیٹھے نے کوئی پرواہ نہیں دکان تے بیٹھے نے تے جدوں نماز دی آخری رکعت ہوندی ہے نا تے فٹافٹ ٹائم ویکھن گے 5 منٹ تو گزر گئے بھجے آؤ گے جلدی جلدی پیشاب کرن گے جلدی جلدی وضو کرن گے. وضو بھی صحیح طریقے دا نہیں کرتے ادھا وضو کرتے ہیں ادھا کرتے ہی نہیں. تے مسجد دے اندر آتے ہیں نماز پڑھنے واسطے جلدی جلدی ٹھونگے مارتے ہیں کدی سجدے دا پتہ نہیں رکوع دا پتہ نہیں قیام دا پتہ نہیں. اے نماز نہیں. نبی علیہ الصلوۃ والسلام آپ مسجد نبی اندر تشریف فرما نے. ایک بندہ باہروں دوڑیا دوڑیا آیا جلدی جلدی انہیں وضو کیتا جلدی جلدی وضو کر کے آ کے انہیں 4 رکعتاں پڑھیاں جلدی جلدی پڑھ کے تے نبی اسلام کو لا کے بہ گیا. آپ فرماندے نے اوے تیری نماز سے نہیں ہوئی دوبارہ نماز پڑھ کے آ. پھر گیا پھر انہیں نماز اونجی پڑھی پھر آ کے بہ گیا. پھر آپ نے تیسری مرتبہ فرمایا او تیری نماز نہیں ہوئی دوبارہ نماز پڑھ کے آ. او دوبارہ پھر انہیں نماز پڑھی پھر آ گیا. آ کے آندا سونے مینوں نہیں پتا تسی مینوں طریقہ ہی دس دے ہو اینج بولیا کرو. اگر ایک بندے نے نماز دا نہیں پتا قاری صاحب کول بیٹھو خطیب صاحب کول بیٹھو یا تہاڈی مسجد دے اندر ایسا نمازی ہے جیڑا کتاباں پڑھیا درس نظامی پڑھیا ترجمہ پڑھیا اس بزرگ دے کول بیٹھ جاؤ. جے قاری صاحب کول بیٹھن لگے شرم آؤندی ہے بزرگاں کول بیٹھ کے پوچھ لیا کرو بابا جی تساں نمازاں ساری زندگی پڑھیاں نے سانوں بھی طریقہ دسو وضو دا طریقہ کی ہے قرآن نو پڑھنا کس طرح پڑھنا ہے تسی نماز پڑھدے ہو کس طرح سانوں بھی دسو کیڑا ذکر اذکار کردے ہو. نبی پاک نے اپنے کول بٹھایا. آپ فرماندے نے جدوں تو سب تو پہلے آیا سے آرام سکون نال پیشاب کردا اس تو بعد پھر آ کے وضو والی جگہ تے بہندا آرام سکون دے نال. سب تو پہلے تو ہاتھ دھونے سن پھر کلی کرنی سی نک چ پانی پانا سی 3 دفعہ چنگی طرح چہرہ دھونا سی. کئی بندے جلدی جلدی وضو کرتے ہیں اے چیزاں ساریاں خشک ہوندیاں نے سیڈاں تو اے بھی ساری چیز خشک ہوندی ہے. جبکہ وضو دے اندر داڑھی دا خلال بھی کرنا چنگی طرح انہوں تر کرنا پھر بندے دا وضو صحیح ہوندا ہے. نبی پاک فرماندے نے اس تو بعد تو اپنے بازو دھونے سن پھر اس تو بعد تو سر دا مسا کرنا سی پھر پیر دھونے سن 3 بار. پھر یہ ویکھنا سی کہ میری جڑی وضو والی جگہ خشک تے کوئی نہیں رہ گئی. جے خشک رہ گئی دوبارہ وضو کر جے اگر نہیں مسجد دے اندر آؤ
آ کے آرام سکون نال قیام کرو. اللہ اکبر نماز پڑھیے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک. اس تو بعد سورۃ فاتحہ پڑھ, قرآن دی کوئی آیات پڑھ لے, سورت پڑھ لے, پھر اس بعد رکوع کر, رکوع کے اندر گھٹ تو گھٹ 5 بار سبحان ربی العظیم پڑھنا ہے. کئی بندے جلدی پڑھ رہے ہیں سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم, حدیث دے اندر ثابت نہیں. کئی بندے بعد نے ذکر اذکار کرتے, ذکر اذکار دے نہیں کئیاں نوں پتا. بندے نے نماز پڑھی اللہ اکبر استغفر اللہ استغفر اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ الحمدللہ الحمدللہ. یہ غلط طریقہ ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے نہیں دسیا. آپ نے فرمایا آرام سکون نال سبحان ربی العظیم, ٹھہر کے پھر پڑھنا ہے سبحان ربی العظیم سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی. اے رکوع دیاں تے سجدے دیاں دعاواں آرام نال پڑھنیاں نے تے نماز تو بعد جو سلام پھرنی ہے تے جلدی جلدی نہیں کہنا, آرام نال کہنا استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ. جے تیرے کول اینا ٹائم مسجد وچ بیٹھ دے واسطے کوئی نہیں تے ذکر اذکار جلدی جلدی نہ کری, آرام آرام نال کرنا تے دکان تے بیٹھ کے کر لویں. تسبیحات دے اندر پڑھ لے یا پھر انگلیاں تے پوٹیاں تے پڑھنا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. گھٹ تو گھٹ اے نماز تو بعد ذکر آرام نہ کرن دا وقت گھٹ تو گھٹ 10 تو 15 منٹ لگتا ہے. لیکن مسلمانوں تہاڈی میری حالت کنج دی ہو گئی ہے, نہ اسی نماز دی اہمیت سمجھنے ہاں نہ اسی ذکر و اذکار دی اہمیت سمجھنے ہاں. جلدی جلدی نماز پڑھی, جلدی جلدی ذکر اذکار کیتے تے دکان تے بیٹھ جانے ہاں. نہ میرے بھائی اے طریقہ میرے مصطفیٰ دا نہیں, صحابہ تو ثابت نہیں. دعا کر اللہ تینوں مینوں پیغمبر دی سیرت تے عمل کرن دی توفیق عطا فرما دے. آپ فرماندے نے سلو کما رأیتمونی اصلی, فرمایا جی میں محمد نے نماز پڑھی ہے نا ایویں نماز پڑھیا کرو. تے ہن نبی اسلام نے اسی ویکھیا نہیں کس طرح اسی نماز پڑھاں گے صحابہ تو. صحابہ نے جس طرح نماز پڑھی اویں میرے پیغمبر پڑھیا کرتے سن. صحابہ نے حدیثاں بیان کیتیاں نے, اللہ دے نبی دی ہر ایک گل نو نوٹ کیتا ہے, اس طریقے نو دیکھ کے سامنے رکھ کے نماز پڑھنی ہے. اللہ اللہ اتنی اہمیت میرے پیغمبر نے بتلائی ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے ہیں آپ نے عشاء دی نماز دا وقت ہے تے نبی پاک دے صحابی 9 بج گئے نے یا اج دے دور دے ٹائم دے اندر 9:30 یا 10 دا ٹائم ہو گیا ہے. اللہ دے نبی دے صحابی آندے نے ساڈیاں گردناں چک جاندیاں نے, پھر اسی اپنی گردناں سیدھیاں کر لینے ہاں, پھر سانو اونگ آندی ہے, پھر اسی سیدھے ہو جانے ہاں, اکھاں تے پانی دے چھٹے مار کے نبی پاک دا انتظار کر رہے ہاں. ایتھے قاری صاحب 1 سیکنڈ لیٹ ہو جان اگے کوئی نہ کوئی امام آپ ہی کھڑا ہو جاندا ہے. نہ میرے بھائی صحابی آندے نے اللہ دے نبی حجرے اندروں نکلے, آپ دے سر وچوں پانی ٹپکدا نظر آ رہا ہے تے نبی پاک کھڑے ہو جاندے نے. آقا فرماندے نے صحابیو عشاء دی نماز دا ٹائم جیڑا اصل وقت ہے جیڑا اصل وقت عشاء دی نماز دا فرمایا گھٹ تو گھٹ 10 بجے دے قریب ہوندا ہے. لولا ان اشق علی امتی لامرتہم, میں اپنی امت دے اوتے مشقت نہ سمجھدا تے میں انہاں نوں آرڈر دیندا عشاء دی نماز تسی 10 بجے دے قریب پڑھنی ہے, لیٹ کر کے پڑھنی ہے, اللہ نو قبول ہو جاندی ہے. پر میں اپنی امت تے مشقت سمجھنا وا, میری امت کام تو تھکی ہوئی آئے گی پر نماز نہیں پڑھ سکے گی, لیٹ نماز نہیں انہاں کولوں ادا ہونی. فرمایا اول وقت دے اندر ہی نماز پڑھ لیا جے, جدو پوری آسمان تے سیاہی پھیل جائے تے اول وقت دے اندر ہی مغرب عشاء دی نماز پڑھ لیا جے. تے میرے پیغمبر اسلام فرماندے نے میرے صحابیو میں ویکھ رہا ہاں تواڈے وچوں کئی ایسے بندے جڑے مسجد دے اندر نماز پڑھن نہیں آئے. میں محمد نو اتنا غصہ چڑھ گیا ہے, میں محمد نو اتنا غصہ آیا ہے, میں اپنی جگہ تے کسے نو امام مقرر کر دیاں تے میں بعد چند صحابہ نو لے کے نال جانا وا,
انہاں گھراں نوں میں اگ لا کے ساڑ دیاں جڑے اذان سن کے مسجد دے اندر نہیں آوندے، جڑے اذان سن کے اپنے کاروبار کرتے رہندے نے، جڑے اذان سن کے مسجد دی طرف نہیں آوندے، نمازاں نہیں پڑھدے، میں محمد جا کے انہاں دے گھراں نوں اگ لا کے ساڑ دیواں۔ میرے پیغمبر نے نماز نہ پڑھن والے بندے تے انہاں غصے دا اظہار کیتا ہے، اور نبی پاک فرماندے نے بین العبد و بین الکفر ترک الصلاۃ، آپ فرماندے نے میرے صحابیوں کافر بندے تے مسلمان دے درمیان اگر کوئی چیز فرق کر دیے تے نماز کر دی ہے، اگر فرق کر دیے تے نماز کر دی ہے۔ یہودیاں سائیاں دے اندر تے مسلماناں اندر فرق اے وے اور نماز نہیں پڑھدے، مسلمان نماز پڑھدا ہے۔ الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون، اے مسلمان نماز پڑھدے نے لیکن حالت اے ہو گئی ہے اسی میچ ویکھدے رہنے ہاں، نماز دا وقت لنگ جاندا تے لنگ جائے، اسی باہر دکاناں تے بیٹھ جانے ہاں، نماز دا وقت لنگدا تے لگ جائے، سانو کوئی پرواہ کوئی نہیں۔ اس واسطے میرے پیغمبر نے اتنی سختی نال منع کیتا ہے، بلکہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا حجۃ الوداع تے موقع تے آقا فرماندے نے حل بلغتکم، اے میرے صحابیو دسو میں تواڈے تک دین پہنچایا کہ کوئی نہیں؟ تے سارے جواب دیندے نے بلغت و ادیت، اے سونیو تساں دین پہنچایا ہی نہیں بلکہ تساں دین پہنچان دا حق بھی ادا کر دیتا ہے۔ ادھروں میرے آقا مدینے اندر آوندے نے سموار دا نے تے میرے پیغمبر صلوات و سلام نو تیز بخار ہو جاندا ہے، آقا اپنے حجرے اندر تشریف فرمانے تے میرے پیغمبر اسلام نو اتنا تیز بخار ہویا، صحابی آندے نے اسی پٹیاں پانی دیاں پیوں پیوں کے نبی پاک دے متھے تے رکھ دے او بھی خشک ہو جاندی۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابیوں 7 نلکیاں دا پانی 7 کنویاں دا پانی لیا کے میرے تے بہایا جائے، تے میرے نبی دے صحابی 7 کنویاں دا پانی لے آ کے اللہ دے نبی نو غسل دیندے نے، تے میرے آقا علیہ السلام نو جدو ہوش ہوندی ہے تے آقا فرماندے نے اے میرے صحابی او دسو نماز ہو گئی ہے کہ کوئی نہیں؟ صحابی آندے نے سونیو تہاڈا انتظار ہو رہا ہے۔ آقا پھر گشی ہوندی ہے تے بے ہوش ہو جاندے نے، تے میرے آقا علیہ السلام نو پھر ہوش آیا، آقا فرماندے نے میرے صحابیوں نماز ہو گئی ہے کہ کوئی نہیں؟ ویکھو اللہ تے نبی دی شان کنی ہے، پیغمبر اسلام دا مقام کنا ہے، لیکن اس دے باوجود بھی میرے پیغمبر نو نماز دی فکر لگی ہے، آقا آخری وقت بھی نماز کوئی نہیں چھڈ رہے، تے میرے پیغمبر اسلام نے حضرت عبد الرحمن بن عوف نو علی المرتضیٰ نو بلایا، دوواں دے کندھیاں تے ہاتھ رکھ دینے تے آقا کول ٹریا بھی کوئی نہیں جاندا، آقا دے پیر گھسیڑ دے آقا مسجد دے اندر آ جاندے نے تے نبی پاک فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو آکھو میرے مصلی تے کھلو جائے، اوتھے کھلو کے تے نماز لو انہاں ساتھیاں نو پڑھا دے وے۔ لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام دی پیاری زوجہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے آقا سونیو حضرت عمر رضی اللہ تعالی عنہ ذرا سخت طبیعت نے، حضرت ابو بکر نرم دل دے مالک نے، شاید تواڈے مصلی تے کھلو انہاں کول کھلوتا نہ جائے۔ میرے آقا فرماندے نے نہیں نہیں تسی کنج دیاں گلاں کر دیاں جے، میں ابو بکر نو پیچھے نہیں چھڈ سکدا، مرو ابا بکر فلیصلی بالناس، اور میرے مصلی تے میری زندگی اندر کھڑا ہو سکدا ہے پہلا نمبر میرے سارے صحابہ دے وچوں وے تے ابو بکر دا پہلا نمبر ہے، اس واسطے اگر میرے مصلی تے میری زندگی اندر کھڑا ہو سکدا ہے ابو بکر ہی کھڑا ہو سکدا ہے۔ نبی پاک دی زندگی دے اندر 16 یا 17 مرتبہ نبی پاک دی موجودگی اندر ابو بکر صدیق نے نماز پڑھائی ہے، حالانکہ علی المرتضیٰ بھی کول سن، ابو بکر حضرت عمر بھی سن، عثمان بھی سن اور بھی صحابہ سن، لیکن میرے آقا
ने किसी को आखिया नहीं, अबू बकर नूं आखे आए। आका फरमाते ने मैं नमाज पढ़ाने वास्ते आका मुसल्ले ते आउंदे ने, एक पासे अबू बकर ने एक पासे मेरे पैगंबर बैठ जाते ने, नमाज पढ़ी जा रही है। मैं दसना चाहना वा मेरे पैगंबर सलाम ने आखिरी वक्त भी नमाज नहीं छड़ी। ओए मुसलमान असी ते छोटियां छोटियां गल्लां तो, छोटे छोटे कारोबार तो, छोटियां छोटियां जनाब मसरूफियतां तो असी नमाज नूं कुछ समझते नहीं, नमाज छड़ देने ना। जदों सानू कोई चीज मिलती नहीं, साडा कारोबार नहीं चलता, सानू कोई अच्छी नौकरी नहीं मिलती, असी नमाज़ां भी पढ़ने आ, कुरान भी पढ़ने आ, ज़कातां भी देने आ, रोजे भी रखने आ, लेकिन जदों इहदे मद्दे मुकाबल इहदे कोल दुनिया दा माल आ जांदा है, इहनूं कुर्सियां मिल जांदियां ने, इहनूं ताज मिल जांदे ने, इहनूं महल मिल जांदे ने, इहनूं नौकरियां मिल जांदियां ने, फिर नमाज़ां छड्ड देंदे, अपने रब नूं भुल जांदा है। ते मेरे आका फरमांदे ने व मन आरज़ा अन ज़िक्री व इन्ना लहू मईशतन ज़नका व नहशुरुहु यौमल क़यामत आमा। क़यामत दा दिन होना बेनमाज बंदे इन्हां दी अल्लाह अखां दी रोशनाई खत्म कर देवेगा, दुनिया भी तंग ते आखिरत भी तंग कर दी जाएगी। नमाज नूं छड्डण वाला बंदा, नमाज की अहमियत ना समझण वाला बंदा, नमाज नूं हकीर जानन वाला बंदा, क़यामत दा दिन होएगा इन्हां नूं अखां तो नबीना करके अल्लाह अपने सामने खड़ा करनगे। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दी बेटी सैयदा फातिमा ज़हरा कह दो रज़ी अल्लाह तआला अन्हा, अम्मा जान मेरे पैगंबर सलाम को आउंदियां ने ते आके आंदियां ने वाह करबा अबा, हाय मेरे अब्बे दी तकलीफ, वाह करबा अबा, अपने बाप दे सीने नाल चमड़ जांदियां ने ते उत्ते बह के ते रोई जा रहीआं ने ते आंदियां ने अब्बा जी तुहाडी तकलीफ तुहानू नहीं शायद नहीं जिन्नी मैनू फातिमा नू तकलीफ है। अब्बा जी मैं ते तुहाडे नाल प्यार करन वाली मिठियां मिठियां गल्लां कर दी, अब्बा जी तुहाडे बाजों मैनू किन्ने प्यार करना है, केड़ा कोई मैनू अपने सीने नाल लाएगा। फरमाते ने रो रो हजरत फातिमा कहंदी अब्बा जान प्यारे, रो रो हजरत फातिमा कहंदी अब्बा जान प्यारे, तुहाडे बाजों हुन मैं की करसा, आन पे दिन पारे, अब्बा जान प्यारे मेरे गल मैनू दस जाई, फिर कदों तू मुड़ के आसे अंदर ए नहीं जाई। ते अब्बा जी मिंबर उत्ते चढ़ के केड़ा आवाज कलाम सुनासी, ते हाथ यतीमा दे सिर उत्ते फेरेगा हुन केड़ा, अज मैं भी यतीम होइया ते पाया ही बाप नखेड़ा। आका आखिरी वक्त के अंदर ने अपने बच्चों को कट्ठियां कीता। आका फरमाते ने ए मेरी बेटी फातिमा, ए हसन ते हुसैन, ए अली उल मुर्तजा, ए मेरी बीवी हो ते मेरे सहाबी हो, कदी नमाज छड्डनी, नमाज नहीं छड्डनी। फरमाया मैं मुहम्मद आखिरी वक्त भी तुहानू कह रहा कि जदों तुहानू मौत दा वेला करीब आए, मरदियां मरदियां भी तुहानू मौत आए ते सजदे दी हालत दे अंदर आए, बेनमाज कदी ना मरे जे। मैं मुहम्मद नसीहत करदा जा रहा। अल्लाह अल्लाह, तेरा मेरा बाप दुनिया ते जिंदा होए शायद इल्ला माशा अल्लाह, जेड़ा अपने बच्चों नसीहत मरन तो पहले करदा होए, बच्चिओ नमाज पढ़िया जे, मैं मर जाना मैनू कब्र दे अंदर सवाब मिलेगा, बच्चिओ नमाज पढ़िया जे, शायद कोई
نصیحت کر کے مردا ہوئے، نہیں تو بہتے یہی نصیحت کرتے ہیں پترو میری اتنے اینی جائیداد ہے انہیں قبضہ کیتا ہے، مار کے تے پھر تسی ساہ لینا ہے، میں مر جاواں فلانے بندے نے قتل کیتے نے 5 قتل کر کے پھر تساں میرا جنازہ پڑھنا ہے، انج دیاں نصیحتاں کردے اسی مر جانے ہاں، گھراں دے گھر تباہ ہو جاندے نے، قبر بھی تنگ، دنیا بھی تنگ، معیشت بھی تنگ ہو جاندی ہے۔ اس واسطے میرے پیغمبر نے فرمایا جدو بھی نصیحت کرو مرن تے ویلے زندگی دی اندر بچیاں نصیحت کرو، بچیو 5 وقت دے نمازی بنے آجے، دنیا بھی کامیاب اور آخرت بھی اللہ کامیاب کر دے گا۔ اللہ اللہ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ او جڑے تسی عمل کردے ہو نا، جو دنیا تسی کردے پھردے ہو، تسی نماز نہیں پڑھدے، ذکر نہیں کردے، فرمایا اللہ سارا تانوں دیکھ رہا ہے، واللہ یعلم ما تصنعون، سارا کچھ جاندا تسی خفیہ طور تے، ظاہری طور تے، اعلانیہ طور تے جو تسی کردے ہو، اللہ ساری چیزاں تہاڈیاں نوٹ کر رہا جی۔ اللہ اللہ اس واسطے اللہ کو دعا کرو اللہ میرے سمیت اللہ سب نانو نا 5 وقت دا نمازی بنا دے اور اللہ نماز پڑھن دی توفیق عطا فرما دے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔